السلام علیکم جی۔ فائیو سٹار DVD، کوہلیاں روڈ، ڈینگا۔ جناب، میں اوہناں دی طرفوں جناب چوہدری بشیر تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اکثر دوست کہندے نیں، یار تسی جس ویلے پروگرام شروع کردے ہو تے اس توں بعد گلاں بڑیاں کردے ہو۔ سر، کجھ گلاں سانوں دسنیاں پیندیاں نیں تہانوں کہ ایہہ کون بندہ جیہڑا گان لگا ہویا اے، کی دسن لگا اے، کی گان لگا اے۔ میں معذرت خواہ اوہناں لوکاں نوں جنہاں نوں میں چنگا نہیں لگدا، ٹھیک اے، جنہاں نوں ایہہ گلاں پہلے اس توں چنگیاں نہیں لگدیاں۔ بہرحال، میں زیادہ وقت نہیں تہاڈا لیندا۔ اج دا پروگرام جناب، اسی اک وکھرا جیہا پروگرام، اک وکھری جیہی چیز، سیف الملوک میاں محمد بخش کھڑی شریف والے، گجر مرد، اوہناں دی تصنیف جناب سیف الملوک، اوہناں دی کتاب سیف الملوک جیہڑی اے، پوری دنیا چ اوہنوں پڑھیا جاندا اے۔ تے اتنا بہترین میاں صاحب نے لکھ چھڈیا، نچوڑ کڈھ چھڈیا کہ اج اتنا عرصہ گزرن توں بعد تسی میں آکھو نا، کدے وی زوال فرق پیا ہووے تے کوئی فرق نہیں پیا۔ بڑی بہترین شاعری۔ اچھا، ہن اس بہترین شاعری نوں اسی اکثر سندے رہنے آں۔ شوکت علی نے سیف الملوک گایا، نصرت فتح علی خان، اور مثلاً ساڈے احسن بھٹی، جتنے مثلاً ساڈے اچھے اچھے گلوکار نیں، اوہناں ساریاں نے سیف الملوک گایا، لیکن اوہناں نے وچوں چونویں چونویں گائے۔ جیہڑے وچوں لفظ سن نا، جیہڑے اوہناں سیف الملوک دی کتاب دے وچوں اوہناں چونویں چونویں شعر گائے۔ تے مثلاً کوئی شعر جیہڑا اے اوہ صفحہ نمبر 7 دا اے، کوئی شعر صفحہ نمبر 23 دا اے، کوئی شعر صفحہ نمبر 25 دا اے، کوئی صفحہ نمبر 395 دا اے، کوئی 262 دا اے۔ اچھا، اسی پہلی واری، میں اج تک کوئی نہیں سنیا، ہو سکدا تسی کدے سنیا ہووے، میں اج تک نہیں سنیا کسے بندے نوں سیف الملوک شکارا پڑھدیاں۔ ٹھیک اے، تسلسل نال پڑھدے آں، جکن سیف الملوک دی کتاب لکھی گئی اے نا، اس طرح پڑھدے آں۔ اچھا، اسی ہن تہاڈے واسطے لے کے آئے آں طاہر اصغر صاحب، بڑے چنگے بندے، بڑی پیاری آواز تے بڑا ہی پیارا انداز۔ کھب کے سیف الملوک دی کتاب دے وچ کھب کے جناب پڑھن والے بندے تسلسل نال پڑھن گے۔ اسی جس ویلے اوہ پڑھن گے تے تہاڈے سامنے جیہڑی میاں محمد صاحب دی شاعری اے نا، اوہ کتاب توں، اوہ اسی تہاڈے سامنے لے کے آواں گے۔ تسی اوہناں نوں دیکھیو کہ جس طرح اتے لکھی اے، لفظ بہ لفظ ایہہ بندہ پڑھے گا۔ ٹھیک اے، چس وی آوے گی، پکی گل اے، مینوں تے بڑا ہی سواد آیا۔ ٹھیک اے، تے انشاءاللہ تہانوں وی چس آوے گی۔ چس آوے، سواد آوے تے اپنی رائے ضرور دیا کرو۔ فائیو سٹار DVD، کوہلیاں روڈ، ڈینگا۔ یقین کرو، اسی تہاڈے بے حد شکر گزار ہاں کہ تسی سانوں اتنا پیار دیندے ہو۔ دنیا دے ہر کونے چوں تہاڈے کمنٹس آندے نیں تے اسی جسے کمنٹس پڑھنے آں تے دل بڑا خوش ہوندا اے کہ اسی اپنی کاوش وچ، اسی جیہڑی کوشش کرنے آں پئے، اوہدے وچ کافی حد تک کامیاب ہاں۔ اللہ سوہنا تہانوں خوش رکھے۔ تھوڑا جیہا ٹائم زیادہ لیا اج، تاکہ میں صرف تہانوں دسنا سی۔ لو جی، تہانوں سنانے آں سیف الملوک شکارا کتاب توں پڑھ کے، جناب طاہر اصغر صاحب، پنڈ پیر دی ڈھیری، پیر دی ڈھیری، جلال پور شریف دے کولے۔ بڑی پیاری آواز تے بڑا پیارا انداز۔ پسند آوے تے کمنٹس دینا نہ بھلیا جے۔ شکریہ سر۔ سنو سیف الملوک۔ اساں غلامی چائی تے رووݨ پٹݨ کار ہمیشہ اس سانوں فرمائی۔ جنہاں دے دل عشق سماݨا تے رووݨ کم انہاں، تے ملدے روندے تے وچھڑے روندے تے روندے ٹردے راہاں۔ اوہ وصل فراق والی گل، اس انہاں آکھیا ایہہ گل کوئی نہیں۔ وصل فراق نہیں چت آݨا، کامل عشق سنگھارے، محبوباں دا راضی نامہ لوڑاں سدا وچارے۔ ہا سک سکیندیاں عمر گزاری تے مولا یار ملایا۔ تے تکدا تکدا رہی۔ سورج دا نہ ایہدے صورت دا بھرمایا۔ بوسے لیندا تے بل بل پیندا تے سر پیراں تک تکدا تے شاہ پری دے چہرے ولوں اکھیں جھمک نہ سکدا۔ گل پھل جیہے جثے جامے، ایہہ دواں نازک یاراں، کر کر پین پوشاکے اتے ہنجوں مینہ بہاراں۔ تے روندے روندے دا اک قطرہ تے اتھرواں دا پانی شاہ پری دے مکھ پر ڈٹھا تے گرم لگا اس رانی۔ واہ میاں صاحب، واہ۔ تے نالے بو شہزادے والی اس دے مغز گئے سی، تے موئی گئی نوں نویں سرے تھی آ فیر جند پئی سی۔ تے روح نکھٹے قوت پائے تے آئی ہوش ٹکانے۔ اکھ اگھاڑ ڈٹھا کی تکدی تے بیٹھا یار سرہانے۔ سوہنی صورت مثل فرشتہ تے چنوں روپ زیادہ۔ سر جھولی وچ دھر کے بیٹھا سیف ملوک شہزادہ۔ بابے نے ساری فلم وچ فرشتہ کیوں استعمال کیتا؟ لفظ فرشتہ استعمال پہلے مصرعے چ بابا جی نے۔ ہاں۔ خوبصورتی تعریف کر کے نا، لفظ استعمال کر فرشتہ۔ فرشتے توں اتھے بابا جی نوں کی مراد ہے؟ فرشتے توں؟ مثل فرشتہ۔ ہاں، ہاں، مثل فرشتے توں کی مراد؟ بے گناہ۔ یس۔ اوہ بے عیب۔ ہاں، واہ، واہ، واہ۔ بالکل۔ اس وقت تک کوئی دنیا دا اوہدے چ عیب ہے ہی نہیں۔ واہ، واہ، واہ۔ حسن تے آ گیا نا، سوہنی صورت۔ مطلب، اوہ تعریف کر دتی۔ ہو گئی، ٹھیک۔ لیکن اگلی چیز جیہڑی ہے نا، ہاں۔ اس انسان اج تک کوئی عیب کیتا ہی نہیں۔ فرشتے دی ایہہ صفت ہے، فرشتے دی ایہہ صفت ہے کہ اوہ بے عیب ہے۔ بے عیب۔ ہاں۔ تاں اوہناں فرشتے نوں استعمال کیتا، اوتھے انسان نوں، انسان ہی تے استعمال کر سکدے۔ نہ۔ ہیں؟ ہاں۔ صحیح ہے۔ بابا جی نے نا، دیکھو کڈی گل کیتی۔ ہو سوہنی صورت مثل فرشتہ تے چنوں روپ زیادہ، سر جھولی وچ دھر کے بیٹھا سیف ملوک شہزادہ۔ لئے پیار پری دے مونہوں تے سب جثے ہتھ پھیرے، تے منہ اوہدے ول تک تک روندا تے ہنجوں بھر بھر کیرے۔ شہزادے ول ویکھدیاں ای شاہ پری شرمائے، منہ پر پلہ لے شتابے، صورت پاک چھپائے۔ سر پیراں تک چادر تانے، تے انگل رہے نہ باندے۔ تے شرم کنوں پس پردے ہو کے عاشق نوں فرماندے۔ او کون کوئی، توں کتھوں آیو؟ او صورت مند جوانا، شیر دلیر بہادر سوہنا، دسے روپ یگانا۔ تے کی اشنائی تیری میری، او بیٹھو آن سرہاندے۔ او نامحرم نوں انگ لگاویں، او انت کئی تد آندے۔ نامحرم نوں ہتھ لگاویں، انت کئی تد آندے۔ لئیں پیار پری دے منہوں، آدم ہو کے آدم زادہ۔ کتھوں شوخی تے گستاخی، او سکھیا ایڈ زیادہ۔ او نہ تد خوف خدا دا آوے، تے نہ کجھ سہم شاہاں دا۔ باپ میرا سلطان دیواں دا، شہنشاہ کہاندا۔ او جے اک ذرہ خبر اس گل دی، دیو پری کوئی پاوے، تے بوٹی بوٹی کر کے تینوں وانگ کباباں کھاوے۔ ہاں ہاں، جھڑک پری دی سن شاہزادہ عرض کریندا رو کے، بہت نمانا درد رنجانا ہینا جیہا ہو کے۔ اے محبوب میرے دل جانی، اکھیں دی روشنائی۔ واہ۔ دل جانی دا تے جان دلے دی، تد بن ہور نہ کائی۔ امن قرار دلے دا توں ایں، عمر حیاتی میری۔ توں ایں موج جوانی والی، عیش خوشی سب تیری۔